السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اج دے ولاگ دا آغاز کریے نور شاہ دی سرزمین توں تے میرے نال نے جاوید ساغر صاحب، جنہاں دا جناب چینل ہے راوی ٹی وی پنجاب۔ ایہہ میرے جناب نال نے، ایہناں نال گل بات دا سلسلہ وی جوڑنے آں اور نور شاہ دے حوالے نال وی گل بات کردے آں کہ اسی کیہڑی جگہ تے موجود ہاں۔ تسی ولاگ نوں اینڈ تک ویکھنا، ولاگ نوں سکپ نہیں کرنا۔ چانن والی منگ نہیں چھڈی، لوکاں اپنی جنگ نہیں چھڈی۔ اوہنے ہتھ دا میچ کی دتا، میں میلے وچ ونگ نہیں چھڈی۔ جناب جاوید سانول دے نال آپاں رابطہ جوڑدے آں۔ السلام علیکم جاوید بھائی۔ وعلیکم السلام جی۔ ہور جاوید بھائی؟ شکر الحمدللہ استاد جی، تہاڈیاں دعاواں۔ اچھا، تے مینوں نا نور شاہ آ کے بڑا چنگا لگا۔ جی، جی۔ ایہہ جیہڑی پل تے آپاں کھڑوتے آں، آ تھوڑا ٹریے وی۔ جی، جی۔ اس پل دا کی ناں؟ ایہہ ہے جی پنسار والی پل۔ پنسار والی پل۔ ہاں جی، نور شاہ توں باہر جدوں کراس کریے نا ساہیوال نوں جائیے۔ ہاں جی، ہاں جی۔ ایہنوں پنجابی چ آہندے پنسار والی پل تے ایہہ ایتھوں نہر دا کراسنگ ہو رہی، اسی اوتھے کھلوتے آں۔ ہن مزید جیہڑا نا بھائی۔ اچھا، میرے نال توں گل کر، اگاں آ نا۔ جی، جی۔ آڈینس آپے سن لیسی۔ جی۔ اچھا، جیہڑا ایتھے سنگ لگدا ہے۔ جی۔ اوندا کی تاریخ ہے تے کدوں لگدا ہوندا؟ ایتھے ساڈے نور شاہ دے وچ ہن اک میلہ کریئیٹ ہو رہیا استاد جی۔ اوہ سنگ اوہنوں آکھدے نے لوکی، کیونکہ ایتھے اوہ جیہڑا پیر مرشد سی، اوہناں دا کوئی پیر یا جس طریقے وی اوہ وڈے کہندے نے۔ ہاں جی، اوہ اوہناں دا کوئی ایتھے ہیگا بنی ہوئی مزار، اس طریقے تے اوہناں دا ایتھے لگدا سنگ تقریباً 3 اپریل دی 16 تاریخ۔ 3 اپریل دی 16 تاریخ۔ جی۔ ایہنوں کرو۔ اچھا۔ 3 تاریخ دی 16 اپریل نوں۔ 3 تاریخ دی 16 اپریل۔ نہیں جی۔ سن لو۔ اچھا۔ 3 تاریخ دی۔ بندہ بھل ہی جاندا استاد جی۔ 3 تاریخ دی 16 اپریل نوں۔ اچھا، ہور وی گل دس۔ جی، جی۔ نور شاہ دے بندے یار بڑے چنگے نے۔ بڑے اچھے۔ جیہڑا بندہ ملیا یقین کر خلوص نال۔ خلوص، پیار، محبت، نور شاہ دے بہت اچھی عوام ہے۔ استاد جی دھیان نال۔ ہاں جی۔ ایہہ جی بڑیاں شیاں وچ مشہور ہوندے۔ ہاں جی، اسی اج جا رہے ہاں جی۔ جاوید بھائی، تہاڈی بڑی نوازش، تسی تشریف لے آئے، مینوں چھڈ کے جاندے پئے ہو۔ جی۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ ٹھیک ہے سر۔ جی، ٹھیک ہو گیا۔